الٰہی میں تیری ثنا کرتا ہوں۔ واہ۔ دروازۂ پنجتن پہ صدا کرتا ہوں۔ واہ واہ۔ کوئی سمجھے نہ سمجھے، کوئی مانے نہ مانے، میں تیرے ہی نام سے ابتدا کرتا ہوں۔ سبحان اللہ۔ سب توں پہلے کہ عظمت عمران دے ویہڑے دی، خود خالق دے قرآن توں پچھ۔ واہ واہ۔ یا پچھ عزت ملائکہ توں یا نبیاں دے سلطان توں پچھ۔ جے صاف ایمان ہئی میں دسداں، ابو ذر، قمر، سلیمان توں پچھ۔ فیض اخیر انہاں سچیاں دی، کسے اہل ایمان انسان توں پچھ۔ واہ واہ۔ پہلوں، بھائی سانول صاحب، جی، بسم اللہ۔ پہلوں رکھ بنیاد وت ڈھا نہ چھوڑیں، میرے صدق دی آپ دیوار اے۔ واہ واہ۔ رل رل کے سنگت بنائی ہاموں، میرا محسن ویکھ پیار اے۔ شاباش، واہ۔ تینوں پک لگ ویسی ڈھلدی ڈیگر، لدے چا پردیسیاں بھار اے۔ واہ۔ دھائیں مار کے روسیں فیض آہدا، سنجے وطن دے ویکھ بازار اے۔ واہ۔ کجھ حاجی صاحب، جی، جی، بسم اللہ۔ کجھ پھل سدھراندیاں کلیاں دے، ڈٹھے خاک اتے سدھرا کے۔ واہ۔ کجھ خاک اتے، کجھ قدر شناساں دتے بوسے خاک توں چا کے۔ واہ۔ کیہڑی زندگی، کیہڑی قیمت پھل دی، لوے بے شک کوئی ازما کے۔ گلدستہ اپنیاں درداں دا رکھی بیٹھاں فیض بنا کے۔ واہ۔ عرض ہے کہ کیا بات۔ واہ، واہ، واہ۔ جیو۔ شاباش۔ عرض ہے کہ واہ، واہ۔ اکھیں جرم اولا کر چھڈیا ہے۔ واہ۔ بھائی یاسر صاحب۔ جی، بسم اللہ۔ اس پیار دے مذہب وچ آ کے۔ بسم اللہ۔ اکھیں جرم اولا کر چھڈیا ہے۔ اس پیار دے مذہب وچ آ کے او دید وی بے دید ہو گئی، ہک لحظہ دل پرچا کے۔ واہ۔ اسے دینہہ توں سوگ منیندیاں ودین، ماتمی روپ بنا کے، اج پک درباری ہویا ہے، سائیاں سٹیا ہے ڈاک تے چا کے۔